جڑے رستے تو سنت دی مہک آوے، جڑے رستے تو سنت دی مہک آوے، اس رستے تو لنگنا چاہیدا اے، تے جڑا پاک نبی دی توہین کرے، اونوں سولی تے ٹنگنا چاہیدا اے، تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا اے۔ اوے دنیا رس دیے عابد رس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا اے۔ سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا، جس دیا انگلا جس دیا انگلا چن اسمانی چیر دیا، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا۔ اور میں دعا کر لگا وا اللہ سونیا، اے جنہیں بندے مسجد دے اندر آئے نے اور جنہ بندیاں نے پروگرام کروایا، میں دعا کر لگا وا اللہ سونا ایک کرم کماوے، اللہ سونا ایک کرم کماوے، ساڈے خواب وچ مدنی آوے، ساڈے خواب وچ مدنی آوے، اکھیاں بکھیاں سونے دی تصویر دیا، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا، اس مکھڑے نو جو تک لیندا، اس مکھڑے نو جو تک لیندا، انہوں اپنا ہوش نہیں رہندا، انہوں اپنا ہوش نہیں رہندا، مٹھیاں گلاں ہن شیما دے ویر دیا، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیا، او دا مکہ شہر پیارا، او دا مکہ شہر پیارا، او دا طیبہ اکھیاں دا تارا، او دا طیبہ اکھیاں دا تارا، اور کیا باتاں نے زمزم دی تاثیر دیا۔ اور جنہیں مکے جا کے زمزم پینا، اچھی آنکھوں سبحان اللہ۔